طویلا یا کاشف الکربی ام وجہ الحسین علیہ السلام اکشف کربی و کروب المؤمنین بحق اخیک الحسین یا ابا الفضل العباس علیہ السلام فضیلوں کا حیثو متجاہت رکابی وضیفوں کا حیثو کنتو من البلاد یا صاحب العصر والزمان علیہ السلام ادرکنی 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 ولا تولکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین رب صلی علی محمد وآل محمد اجل فرجہم وساہل مخرجہم واہلک والعن اعداءہم من الجن والانس من الاولین والآخرین رب العالمین وارث پاک نو اذن خروج عطا فرما۔ مجلس عزا پورے دن دی تمام عبادت عزاداری ماتمداری علماء و ذاکرین دے خطابات نو شرف قبولیت عطا فرما۔ اجر و ثواب عزیزان محترم بانیان مجلس آزاد خانوادیاں دے مرحومین دے نامہ اعمال چو درج فرما۔ بادشاہ اللہ مریض مومنین نو شفا عطا فرما، بے اولاداں دیاں جھولیاں اولاد نال آباد فرما، جو ترس رہے زیارت کربلائے مولا نصیب فرما۔ اچھی آمین آکھو زیارت نجف اشرف کاظمین سامرہ قم مشہد اور شام دی زیارت نصیب بحق سیدت النساء العالمین۔ وقت ظہور امام اتنا شعور عطا فرما جو حجت دی پہچان ہو جائے، بعد ظہور مالک دے قدمہ شہادت نصیب فرما۔ ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حل جزاء الاحسان الا الاحسان باواز بلند صلوات۔ نہایتی واجب القدر عزت مآب سادات غیر سادات شیعہ سنی محبان اہل بیت موالیان ولی مطلق، مجلس آزاد خطیب عالم ہوئے واعظ ہوئے شاعر ہوئے ذاکر ہوئے یا میں حقیر جیسا صرف مالک دا نام لیوا ہوئے، اس پاک ذکر دے عنوان صرف دو ہی ہو سکتے نے، یا اللہ دا قرآن یا امام دا فرمان۔ بڑی مہربانی، یا خالق دا قرآن یا 14 دا فرمان۔ تو میں کلام مقدس دی بڑی ہی مختصر جی آیہ مجیدہ نو عنوان مجلس سے پاک قرار دے کے اسے دے ضمن فضائل اور مصائب دی مختصر جی اور مکمل جی جامع جی نوکری ادا کرنا چاہ رہے ہیں۔ اللہ اپنی مخلوق نو اپنے پسندیدہ دین یعنی دین اسلام، پھر اس دین دے آئین یعنی قرآن کریم دی روح نال اپنی مخلوق نو آگاہ پہ کر دین، میرے بندے میری مخلوق میں اللہ نو وحدہ لا شریک منن والے ایک گل یاد رکھنا، اگر تواڈے تے کوئی احسان کرے، کوئی بھلائی کرے، کوئی نیکی کرے تو اس دا بدلہ سوائے نیکی اور بھلائی دے اور کچھ نہیں ہو سکتا۔ اگر کوئی اچھائی نیکی کر دے چاچا جی نہیں دے سکتے کچھ نہ دیو، لیکن اگر کدی کوئی موقع بن گیا تو جنہیں نیکی کیتی ہے وہ دے نال نیکی کرو، جنہیں اچھائی کیتی ہے وہ دے نال اچھائی کرو، جنہیں احسان کیتا ہے وہ دیتے احسان۔ اب یہ ہے شکریہ شرافت انسانیت، اور قابل نفرت ہو جاندہ ہے وہ بندہ جڑا احسان فراموش ہو۔ تسی میرے تے نیکی کرو میں گجرا لے آواں، میرے تے اچھائی کرو، مینوں ٹھنڈا پانی پلاؤ، مینوں بیٹھن دی جگہ دیو، میری کوئی تے تکلیف ہے وہ دور کرو، تے کچھ عرصے بعد ملاقات ہو جائے تے میں
تو نظر انداز کر دیاں تواڈے کولوں پانی تک نہ پوچھاں اتھے سرگودے جا کے تساں واپس آ کے ضرور بولو گے نہیں بھی تو سوچو گے صحیح کہ اچھا انسان نہیں. کیوں میں کالے دے تے احسان کیتا ہے اس من احسان دا بدلہ چنگا نہیں دیتا. یعنی لائق محبت نہیں رہ ویندا او بندہ جڑا احسان دے بدلے چ احسان نہ کرے. یہ تو ہے دنیا داری. جڑا بندہ بندے تے احسان کرے تے انسان دا احسان انسان تے کیتا ہویا ذاتی احسان بھول جائے او قابل محبت نہیں رہندا, وہ اچھے لوگاں شمار نہیں ہوندا. میں تن دو ہستیاں دا تعارف کراں جنہ دا انساناں تے نہیں اللہ دے دین تے احسان. بھائی بڑی مہربانی. ایک صلوات با جماعت تلاوت فرما لو جی. تواڈے میری ذات تے احسان نہیں, دین کبریا تے احسان. ہستیاں دا تعارف کی, ایک مرد نے ایک مستور. مرد دا نام ہے حضرت عمران علیہ السلام. شکریہ. مجلس پاک دی ابتدائے میرے خیال ہے صرف جگہ ہی نہ بدل دے رویے. ایک جی اتھوں اٹھ گیا ادھر ٹر جائے, دوسرا ادھر اٹھ گیا ادھر آ جائے, تسی انہوں نے ویدے رہو. میں تے نہیں سوچیا بھی اجے آن دا ٹائم ہے, اکٹھے ہون دا وقت ہے. میں تو ایک لمحہ بھی تواڈا ضائع نہیں کیتا. کد چھڑ دیو گے تے آواز سمجھ آ جائے گی. دیوار دی ٹیک نال وہ ساؤنڈ تواڈے سر تے ادا کوئی پتہ نہیں لگنا. بالکل ٹھیک تانوں سارے نوں سمجھ آ رہی ہے. جنہیں ٹھنڈی ہوا نال دیوار دی ٹیک لگنی ہے انہوں ساؤنڈ دی آواز دا پتہ کوئی نہیں لگنا. باہر گرمی بڑی ہے تے آؤ میں داد نہیں منگنی, صرف توجہ دا طلبگار ہاں. ہستیاں دا تعارف میں کہ بندے تے احسان کوئی کرے تے بندہ اس احسان دا بدلہ اچھا نہ دے وے وہ لائق احترام نہیں رہندا. لوگ نفرت کر دیں یہ تے محسن کوشے, یہ احسان فراموش ہے. بندے تے دنیا داری دا احسان ہوئے تے وہ بھول جائیے تو لوگ اچھا نہیں سمجھ دے. میں دنیا نو بیٹا دسن لگا دین دیاں دو محسن ہستیاں, محسنین اسلام. ایک ہستی مرد نے ایک مستور نے. مرد کا نام ہے حضرت عمران علیہ السلام اور مستور نے پاک ملکۃ العرب سلام اللہ. اور پھر انہوں دے احسان چھوٹے نہیں. ساڈے کول اج بھی رسم ہے نا جی, سراج پورہ ہے نا جی, سراج پورے دی مسجد رہن والا پیش نماز پڑھاون والا وہ جدو مسجد چاہے تو تسی بھیج دیو بچے بھئی نماز بھی پڑھاؤ تو ساڈے بچیاں نوں قرآن بھی پڑھاؤ. اچھا وہ تواڈے پوتے نواسے نوں قرآن پڑھاوے جڑے وڈے بیٹھے ہو تے وہ پیش نماز دی اپنی عمر ہوے 20-25 سال جوان ہوے 30 سال دا 70 سال دا بڈھڑا ہی انہوں جھوک کے سلام کرسی. پوچھو چاچا جی وہ بچے تواڈے بیٹے پوتیاں دی جگہ ہے جھک کے سلام کیوں کرتی؟ اس میری نسل نو قرآن پڑھایا ان دا میرے تے احسان ہے. تواڈے سنن دے کیا کہنے بھائی ذرا بیدار ہو کے نیاز حسین جاگ کے قرآن پڑھا دے نا بسم اللہ تو والناس تک تے اسی سارے جھک دیاں. کیوں؟ ساڈی نسل دے ایک بچے نو قرآن پڑھایا تے جنہ قیامت تک آن والیاں ساریاں نسلاں تک حفاظت نال دین پہنچایا. بڑی مہربانی. تسی بیٹا جی سلامت رہو. جڑے مرد نے انہاں بانی دین خدا دی بانی دین اسلام دی حفاظت کی تھی. چونکہ اللہ نے اپنا نبی اپنا محبوب بیٹا جی اس معاشرے چ بھیجیا جتھے 350 خداواں دی پوجا کرن والے مشرک اور کافر رہندے نے. اب انکل جی وہ ڈھیر خداواں نو مندے تے انہاں تو ایک منوانا ہے, وہ زیادہ خداواں دی پوجا کردے تے انہاں تو وحدہ لا شریک منوانا ہے. خطرہ ہے جدہ انہاں دے جھوٹے خدا جھٹلائے جانن وہ نبی تے حملہ کر سن
وہ قتل دیاں سازشاں کر سن. اب نبی نو چاہیے محفوظ گھر آن واسطے بھی، پلن واسطے بھی، دین سکھان واسطے بھی. اللہ نو اتنا اعتماد آئی علی دے بابے تے جو اپنے محبوب جیسی قیمتی امانت زمین تے بھیجن واسطے اللہ نے عمران دی حویلی نو پسند کیتا. یا علی یا علی، اور مولا شفا دیں گے. حضرت عبداللہ ختمی مرتبت آخری نبی دے ساڈے سردار محمد مصطفیٰ دے پاک بابا دنیا تو جا چکے ہیں. حالت یتیمی اللہ نے جس گھر نو محمد مصطفیٰ واسطے ٹھیک سمجھیا، محفوظ سمجھیا، وہ ہے حضرت عمران دا گھر. اور پھر عمران علیہ السلام نے حفاظت ایسی کی تھی جو ظاہری رسالت معاب دے بچپن رات دے وقت کول سالاندے بھائی نبی اعظم دی ماں بھی دنیا تو چلے گئے. عبداللہ دے بعد آمد ہوئی تھی عبد المطلب کول، وہ بھی چلے گئے. پوری توجہ رکھنا، باپ دنیا تے نہیں، دادا چلے گئے. چچا دی حفاظت پھر حفاظت کیسی کی تھی؟ میں اکھاں نال پڑے اپنے پیراہن دیاں قمیض دیاں تنیاں کھول کے انج مصطفیٰ دا سینہ اپنے سینے نال لا کے، شکریہ، انج تباواں پھیر کے تے چوم چوم کے سلاندن. تواڈے سنن دی کیا بات. پھر جدو بستر الگ کیتے ہیں تو اللہ دیتے حضرت عمران علیہ السلام نو 4 بیٹے، طالب، عقیل، جعفر، علی علیہ السلام. بیٹا 5 بستر لا لیندے جو دنیا نو پتہ ہوئے ایک حجرے 5 بستر ہیں، 4 عمران دے پتراں دے، اے اللہ دے پاک نبی دے. جدو رات دا اندھیرا ہوندا ہے تے خطرہ ہوندا ہے کافر حملہ کر سن، نبی نو چاہ کے کدی طالب دے بستر دے، کدی جعفر، عقیل، علی علیہ السلام کسے ایک ایک دے بستر تے واری واری سلا کے اپنے آپ نو ودیا دے ہوندے. رات دے اندھیرے مکہ دے بزدل کافر اگر حملہ کرن، میرا پتر قتل ہوئے، اللہ دی امانت بچ جائے. امیر المومنین علیہ السلام ایسی حفاظت کی تھی جو اللہ قرآن نے چاہ کیا ہے. عمران نہیں، میں حفاظت کی تھی. بسم اللہ الرحمن الرحیم. لم یجد کا یتیمم. واہ واہ، یہ بڑی وڈی گل جے. تھوڑا بچہ سکول ایجوکیشن مکمل کر جائے نا، سکول والی تعلیم، تو انہوں کسی اچھے کالج بھیجنا ہوئے تو تسی لائق بچے نو لاہور دی کسی انٹرنیشنل یونیورسٹی داخل کراؤ تے بچہ کہ میں تے گجرالے تو باہر گیا کدی نہیں، میں لاہور کلیاں بھیج رہے اتھے میں نو خطرہ ہے تے تسی آدھو نہیں بیٹا پریشان نہ ہو، او اتھے میں فلان لب لیا ہے، لاہور فلاں میرا اپنا رہندا ہے، میرا لال پریشان نہ ہو، تو لاہور جا، تو ان سمجھے تو میرے کول ہے. اب اگر عبادت کر سکو تو اس آیت دا آسان سمجھن دا سلیقہ یہ بن دے جو اللہ اپنے حبیب نو آگ کے پیا دن، جا تو میرے دین دی تبلیغ کر، میں عمران نو تیرا محافظ بنا جائے، انجے سمجھے تو میں اللہ دی حفاظت ہے. آپ سلامت رہے. حیدری یار بھئی گجرالہ سلام ہے. الحمدللہ رب العالمین. اس تو بڑا احسان ہو سکتا ہے کہ کافران دے حملیاں تو نبی بچا کے. پھر دعوت ذل عشیرہ، تاریخ اسلام کا پہلا اجلاس. بھائی کسے بھی پارٹی دا جلسہ اپنے گھر تے جھنڈا لا کے اپنی جیب چو خرچہ کر کے ورکرانو کھانے کھوا کے پارٹی دا جلسہ اپنے گھر او کرن دے جنہوں پارٹی دا منشور پسند ہوئے. محمد مصطفیٰ دا منشور یعنی دین اسلام
حضرت عمران نو اتنا پسند آئی جو دین اسلام دے پہلے جلسے نو منعقد کرا کے اپنے گھر وچ 3 دن عرب والیاں نو کھانا کھوا کے خرچ کرن والے دا نام ہے ابو طالب۔ بڑی مہربانی، جس نے دین کو نبی پال کے دیا اور پھر نبی کو علی پال کے دیا۔ بڑی مہربانی۔ حضرت عمران علیہ السلام جان لگیاں بھی تنہا نہیں چھوڑیا، اپنی زندگی خود حفاظت کی تھی، تے پھر نبی دا ہاتھ علی دے ہاتھ رکھ کے دن اج دے بعد مصطفیٰ دی ذات دا محافظ تم میں۔ بھئی بڑی مہربانی۔ محافظ مصطفیٰ دا نام ہے حضرت عمران۔ بھئی محمد الرسول اللہ جیڑا بھی اسن بیٹا جی طیب بچے، جیڑا بندہ محمد الرسول اللہ پڑھ دے او دے اتے پہلا احسان ہے عمران علیہ السلام دا، جو جس دے نام دا کلمہ پڑھ دے او دی زندگی دے محافظ دا نام ہے عمران۔ پھر مشن کوئی بھی ہے انہوں ترویج واسطے رائج ہون واسطے بھیا خرچ چاہیے۔ ایسا ہی ہے بیٹا، لطف آندے اس مجلس دا بھئی تواڈے جتنے سامنے نو تواڈے ایک ایک لفظ نال سفر کر رہے ہیں اور نال عبادت، چوکھا شور مجلس نہیں ہوندی، بات سن لمنا وہ مجلس بھئی مشن نو چاہیے دائی خرچ، مشن محدود ہوئے تھوڑے خرچ نال چل ویندا، مشن ای دین اسلام لا محدود، مشرقین تو مغربین تک، ایک زبان بولن والے تک محدود نہیں۔ بھائی ساڈے نبی تو پہلے اچھا اسی روز 1000 رکعت نماز پڑھیے نا واجب دے علاوہ تے اللہ دا شکر ادا کریے، تے اسی ایک نعمت دے شکریہ دا حق ادا نہیں کر سکتے، اس دا کلمہ بو بنایا جدا کلمہ پڑھن تے نبی رش کر دے۔ پہلے والے نبی آدن کاش میں بھی محمد کا کلمہ گو ہوتا، چونکہ جڑے پہلے نبی آئے کوئی ایک خاندان واسطے نبی، کوئی ایک قبیلے واسطے نبی، کوئی ایک گاؤں واسطے نبی، کوئی ایک زبان بولن والے واسطے، کوئی ایک خاص علاقے واسطے، تسی تے اسی او دی امت جڑا عالمین واسطے رسول، جو عالمین کے لیے بیٹا رحمت۔ ہن مشن ہے عالمین تک پہنچانے دین، دین نو چاہیے خرچ، مشن پا کے دولت بھی پاک چاہیے، حفاظت تو ہو گئی، محافظت کر کے دین دبانی جوان کر کے عمران علیہ السلام نے محافظ سمیت دین دے حوالے کر دیتا۔ اب رائج کرن واسطے نافذ کرن واسطے دولت چاہیے، جدو دولت دی ضرورت آئی تو توحید نے پاک مشن واسطے ایک طاہرہ بی بی دی دولت دا انتخاب کیتا۔ اچھا لفظ طاہرہ تے غور جی، جس بی بی دا مشہور ترین لقب ہے ملکۃ العرب۔ بھائی پوری توجہ بیٹا، اپنے اگے والے جگانا ذرا ایسا سی ذرا چھڑ نہ ٹیک، جاگ جا، یا بزرگاں تو پیچھے ہو جا، انہوں نے سنن دے، خیر آرام بھی کرنے بیٹا تو کوئی گل نہیں، انہوں تو پیچھے ذرا ٹیک چھڑ خطری آنکھ کھلے، انہوں نے سنن دے بیٹا۔ لو چاچا جی ہوں تسی میں دین دے، ان دی وجہ تو تسی پریشان کر دیا بیٹا، کوئی نہیں، انسان ہے، نیند آ سکتی ہے، میں طنز نہیں کر رہا، مگر جاگ کے بیٹھ۔ ہاں جی پوری توجہ، مشن پاک ہے، دولت پاک چاہیے، اللہ نے طاہرہ مستور دی دولت کا انتخاب کیتا۔ معاشرہ کیسا ہے؟ عرب دا او معاشرہ جس معاشرے نکاح دا رواج ہی کوئی نہیں، اس عرب دے بد کماش معاشرے دے بدو بھی حسنین دی نانی نو طاہرہ سدے دے۔ اللہ اکبر، یا علی علیہ السلام، بڑی مہربانی۔ طہارت والی بی بی اللہ دے امر نال حضرت عمران علیہ السلام نے جا کے رشتہ منگیا بھی صحیح، نبی دا نکاح پڑھایا بھی صحیح،
اور خطبہ نکاح قرآن نازل ہون تو پہلے قرآن بھی پڑھیا. کیا کہنے عمران علیہ السلام نے ظاہراً قرآن جے نازل ہونا شروع ہی نہیں ہویا تے علی دے بابے قرآن پڑھے الحمدللہ رب العالمین. توجہ ہٹتے نہیں گئی. عقد رسالت معاب چاہ کے بی بی دی دولت دا شمار کوئی نہیں. تھوڑا ایک منٹ بھرپور توجہ نال چاہیے تے جڑے چار میرے بڑے وصول کر لویں انہاں دی بھائی وصول کر لویں انہاں دی دعا چاہیے. اللہ او دی دولت منتخب کیتی جنہوں قرآن چاکھیا میری دولت ہے. ہو بھائی کیا کہنے. ہون ذرا کوئی جا کے لبے اللہ دی دولت دی حد. ایسے لئی تے ملکۃ العرب دی دولت دی حد نہیں لبدی جو اللہ پہ آدین وَوَجَدَكَ عَائِلًا فَأَغْنَا. تھوڑی میری سوکھی بولی جب تیرے کول دولت کوئی نہ آئی تے اساں تن مالدار کیتا تے ظاہراً مالدار کیتا ہے ملکۃ العرب. تے اے دی بھی وہی مثال دینا وی اپنی اولاد نوں لاہور بھیجو کسے پیارے کول تے اون دے تے خرچہ کرے کتاباں لے دے یونیفارم لے دے انہوں اچھے کھانے کھلاوے اچھی رہائش دے تے بچہ تو نہ کے آکھے وہ تے بڑا چوکھا پہ کر دیں. وہ کپڑے بھی میں چنگے لے کے دیں جوتیاں بھی لے دیں اچھی سواری تے یونیورسٹی بھی بھیج دیں میرے تے خرچ بھی کر دیں. انہاں دی دولت میرے تے خرچ ہو رہی تے تسی آکھو نہیں بیٹا پریشان نہ ہو ان دی دولت میری دولت. اے دا مطلب ہے اگلے نال تعلق دا اظہار ہے اوندا کی تے میرا کی. اللہ بھی قرآن وچ پیا دین ملکۃ العرب دی دولت تیرے دین تے پہ لبدی ہے پریشان نہ ہوے میری دولت ہے. اللہ اکبر العظمت للہ. ساری دولت خرچ کر دی تھی. اپنے مقروض دروازے تے بلا کے بی بی آدیان انہاں نوں آکھو میرے شوہر جڑا دین عرش تو لے کے آئے نے اللہ دا سچا دین ہے. اگر میرے دروازے تے کھڑے ہو کے اس دین دا کلمہ پڑھن تا قرض معاف. کلمہ پڑھ دے گئے تے قرض معاف. دسترخوان سجایا او قیمتی برتن رکھے جڑے اربا خواب چنن ویکھے. اور پھر بی بی چکے تجارت کر دیں نا بھیا عرب تے ملکیت رکھ دیں تو پھر سردار نو ریت دے مزاج دا پتہ ہوندا ہے. عرب دے جنگلاں وچ رل کے ایک دوسرے تو چھین کے ڈکیٹیاں کر کے کھو کے کھان والے تے بی بی چلوایا دسترخوان. دسترخوان تے خوبصورت برتن انواع و اقسام دے نو نہ برتن کدی خواب وچ ویکھے نہ ایسا کھانا کھان دا سوچیا. دسترخوان تے ہزارہ بندیاں دا روز کھانا لوا کے کنیزاں نو حکم دیتا اے مرد عورتاں جدو کھا کے ٹرن لگن تے انہاں نو آکھنا صرف کھانا کھا کے نہ جاؤ نبی دی جُتی دا صدقہ برتن بھی لے جاؤ. پھر او ایک ایک دن وچ بیٹا کئی واری آ کے بھائی گجرالے چلان ہوئے بھی گجرالے دے فلاں چوکے اس شہر گجرالے دے فلاں رئیس نے دسترخوان لوایا جاؤ اتھے کھانا بھی کھاؤ تے بڑے قیمتی ڈنر سیٹ دے ماربل دے برتن نے جاندے ہاں ہر کسی پنڈ وچ محلے چاہ کے دسنا ہے اس چوک تے کھانا بھی لبدا ہے تے صرف کھانا نہیں کھانے دے بعد برتن بھی لبدے نے. وہ پھر ایک ایک گھر دے بھی جی واری جان گے تو جا کھانا کھا تو برتن لیا پھر میں جاواں گا. چار بھی جان گے 8 بھی جان گے 2 وار بھی جان گے 4 بھوک ہے تے بھاویں نہیں برتن لین واسطے کھانا بھی کھان والے دسترخوان تے جان گے تے برتن بھی لے کے آن گے. ایک دن وچ کئی دفعہ ملکۃ العرب دے دسترخوان تو مصطفیٰ دی جُتی دا صدقہ کھانا کھا کے برتن جمع کر کے عرب دے امیر ہو گئے. بڑی مہربانی پوری دولت حیدری علی علیہ السلام مجلس دی بسم اللہ جی مالک عزت دین تشریف لے آئے
عزیز محترم کمال تھوڑی جانی پہچانی اور پسندیدہ شخصیت میریاں دو ڈیوٹیاں مجلس شروع کر دیاں میں مجلس بھی پوری پڑھنی آئی تو میں جیاں نو اکٹھیاں بھی کرنا آئی الحمدللہ رب العالمین شدت دی گرمی ہے دوپہر دے ٹائم جی بھی جمع ہو گئے تے مجلس بھی میں پڑھ لئی عنوان مجلس آئی قرآن حل جزاء الاحسان الا الاحسان تعصب دی اینک اتار کے اگر ویک تو انہاں دو ہستیاں تو بڑا احسان دین تے کوئی نہیں محمد مصطفیٰ پال کے حفاظت کر کے دیون والے محسن حضرت عمران دولت خرچ کر کے دین دی بنیاد مضبوط کرن والی محسنہ ملکۃ العرب ایک اور بڑا بڑا احسان ہے دین کو علی جیسا بیٹا دینے والے محسن کو عمران کہتے ہیں ہوئے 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 اور اللہ کی شریعت کو بطول بیٹی پال کے دینے والی کو محسن اسلام ملکۃ العرب کہتے ہیں تھوڑی جی تعصب دی اینک اتارے گا تے پتہ لگے گا دو میں ہستیاں دین دے محسن تے قرآن کی یاد ہے جڑا احسان کرے او دے نال احسان اگر کر سکو تو احسان کرو بدلہ نہیں دے سکتے تو بدلے دین دی ضرورت نہیں اگر دینا ہے تو نیکی دا بدلہ نیکی احسان دا بدلہ احسان جنہ دو ہستیاں دین تے احسان کیتے اس گھر دے نبی دے ٹور ونجن دے بعد لوگاں پتراں نو بھی ماریا دھیاں نو بھی ماریا اللہ اکبر ایک آنسو آگئے پتہ نہیں کس لمحے جو نہ دعا رکھی ہے سامنے پاک سیدہ دی اولاد دی بے وطنی دا صدقہ بے گھر سیدے مالک گھر عطا سید زادیوں نو مالک پردہ عطا اتنا ماریا جڑی محسن دین آئی تے محسن اسلام آئی محسن دین دی ایک دھی آئی وہ محسن اسلام دی نو آئی اے ہونے میرے تو پہلے عزیز بھی جملہ پڑھیا او دین دے بانی دے بعد 95 دن زندہ رہی تے قتل ہو گئی میں ممبر پاک تے آ رہے آئی تے عزیز محترم چھوٹے بھائی حکم دیتا ہے کیونکہ مجلس دی ابتدا ہے ابتدا اچ پڑے جاندن رسول دی دھی دے دکھ کچھ دکھ میرے تو پہلے عزیز تلاوت کیتے کچھ میں تلاوت کر دے ماں پوری دولت دین تے ملکۃ العرب خرچ فرما دیتی وہ نوبت آ گئی شیب ابی طالب سماجی بائیکاٹ 3 دن دے فاقے مخدوش گردالود لباس مٹی لکڑی دا ایک پیالہ اس وچ پانی پیندن اس وچ غذا کھاندن تے ہائے کر سکو جاندے دسترخوان تے پورا عرب رجدائی او دی چاچا جی غذا درختاں دے پتے وہ پیالہ جو ٹوٹ گیا نا نبی کھجور دے پتے نال مرمت کر کے پیالہ واپس کر کے پیا دن ملکۃ العرب محسن اسلام یاد تے آندا سی کنیزاں غلام نوکر دسترخوان امارت دولت سب کچھ لگ گیا بی بی آدن اللہ دا پاک نبی خرچ اس تاجر نو یاد آندے جنہوں نقصان ہو جائے جنہوں کوئی منافع نفع مل جائے وہ کدی خرچے یاد نہیں کردا نبی آدن تے نفع کیے پھٹے ہو یا لباس 3 دن دے فاقے
اے درختوں دے پتیاں دی غذا اللہ دے نبی جتنی دولت ایک دفعہ لائیے کروڑ بار خرچ کراں ہر دفعہ ایو جائے فاقے آمن میں پھر بھی حق ادا نہیں کر سکتی اللہ تواڈے گھر وچ من بطول جیسی تھی عطا کی تھی بھائی بڑی مہربان میں سیدۃ النساء العالمین دی ماں بن گئیاں اس تو بڑا انعام ہو کوئی نہیں سکتا پھر فاقیاں مکا دیتا ملکۃ العرب جہندہ پورا عرب مکروز آئی ان فاقیاں مکا دیتا گجرانوالہ دی شریفوں 10 رمضان تیسرے دن دی مسلسل روزے دار ان پتھر دی دیوار نال بی ٹیک لائی ہوئی اکھاں بند نکاحت تو بدن کبدا ہے نبی کولا بیٹھن ملکۃ العرب میرا سلام سیدہ دی پاک ماں میرا سلام کمدے ہاتھ چاہ کے اللہ دا نبی تواڈے تے میرا سلام نبی پہ فرماندن میں محمد مصطفیٰ مدینۃ العلم میں جانداں تساں ماواں دریاں 3 دن تو لفظ مسلسل تے گھٹ بندیاں غور کیتا ہے سحری بھی پانی نال تیری میری تربیت واسطے چاون تا ہر سحری ہر افطاری جنت چو جبرائیل لے آوے سحری بھی مگر دین دی خدمت واسطے جیو جیا وقت آوے نبھانا پہندے سحری بھی پانی نال افطاری بھی پانی نال من اللہ دسے تواڈی زندگی دا آخری دن نے تساں اتنی خدمت کیتی دولت صرف کیتی خزانے خرچ کیتے امارت ترک کیتی غربت ڈٹھی فاقے نبھائے دین دی اتنی خدمت اتنے احساناں دا کچھ تے صلہ منگو جدا کہ نہ صلہ منگو بی بی کہ اللہ دے نبی من سہارا دیو چاچا جی نبی سہارا دیتا بڑی مشکل بے کہ آنج ہاتھ کمب دے جوڑ کے آدھن اللہ دے نبی میرا کوئی احسان نہیں جی میں حق بندائی میں اونج دین دی خدمت نہیں کر سکی نالے اگر میں کوئی خدمت کیتی ہے تو اللہ بدلے چ میں بطول جیسی بیٹی عطا کیتی نبی پہ آدن جان دیو نا میں مرضی نال کچھ نہیں کردا میں جو بولدا میرے اللہ دا امر ہوندا ہے آج بھی میں مرضی نال نہیں اللہ دے حکم نال آیا منگنا پوسی کچھ مانگ کروڑ زندگی وارا جدا کہ نا منگنا پوسی مانگ اللہ دا امر ہے بی بی آدن جی میں منگنے تو او میری چھوٹی جی تھی میرے تو اتنی دور لے جاؤ جو اندے تک میری آواز نہ پہنچے نبی دین دور بٹھا کے پھر قریب آ کے آدن ہون مانگ اللہ دا نبی میں ایو کچھ مانگ دیاں اگر کوئی میرا احسان ہے دین خدا تے تو دے سلے میرا پتر کوئی نہیں میری ہور اولاد کوئی نہیں میرا کل ترکہ ہے میری ایک دھی تے میں اتنا ہی مانگ دیاں میرے بعد میری دھی نہ روے میں کروڑ بسم اللہ ہے بچے سنبھالنا جی میرے پیچھے ہٹ جائے مہربانی کرنا ماما بہنا بیٹی انہاں دا شور تے انہاں دیاں آوازاں انہاں روکنا میں نبی دی دھی دا قتل شروع کیتا ہے امشاہ جی قبلہ ذرا سر اٹھاونا بی بی آکھے پوری خدمت دین دا صلہ میری دھی نہ روے نبی پہ آدن جدوں تک میں ہاں نہ روسی واہ بھائی واہ جدوں تک میں مصطفیٰ ہاں میرا وعدہ ہے نہ روسی میرے بعد تیری دھی دی قسمت اللہ دے نبی میں راضی ہاں میں کوئی کفنی نہیں منگ دیا ہے جڑی موڈے تے ابا نہیں میں نے دے دفن کر چھڑے بس میری دھی نو رومن نہ دے ہے یا اللہ دا پاک نبی میں مطمئن اس واسطے ہاں تواڈے ہوندے ہاں روسی نہیں چاچا جی کون سمجھے گا جی خصوصاً میرے وڈے سیدزادہ تواڈے حوالے ستر کرا قبلہ بی بی پہ آدن میں مطمئن اس واسطے ہو گئی تواڈے ہوندے ہاں تو وعدہ ہے نہ روسی نہیں تے میں جان دی آئے دا شوہر روسی علی تساں پیار اتنا رومن دے سو تے کہن دی جرت علی دے حرم نو روئے سی اوئے ہوئے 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 تو اڈے سمجھن نو کروڑ سلام ہے
میں کروڑ بسم اللہ کرا. علی دی زوجہ نو کون روا سکتا ہے؟ وہ شیر خدا ہے. میں مطمئن ہو کے جا رہی ہوں ملکۃ العرب دے سا مک گئے. پھر نبی وعدہ ان نے بھایا جو تون من جڑے کم ماں دے احترام وچ حکمن نبی دھی واسطے کیتن. ام ابی ہا ادا او مانا نہیں جڑا کیتا ویندا ہے. عرب دے معاشرے چ دھیاں زندہ دفن ہوندیاں. نبی دھی دی عزت سمجھاون واسطے دھی دا اتنا احترام کیتا ہے جتنا کلمے والے ماواں دا کردن. حکم ہے نا گھر وچ مکان وچ بیٹا یاد کرنا میرے بچے تسی بیٹا مکان وچ کمرے چ ماں ہوئے نا اجازت لے کے اندر جاؤ. اپنے گھر دی حویلی وچ ماں دی آواز تو آواز بلند نہ کرو. اے کرسی ہوئے ایک دے بیٹھن دی جگہ تو ماں نو بٹھاؤ خود کھڑے رہو. میں 3 سال تو گوین کردا رہنا. اج میرا دل ہے میں گجرالے دوبارہ سناواں تے اسے تے سلام کرنا ہے. چار پائی تے بٹھاؤ ماں سراندی خود پواندی. تسی میں جڑے کم ماں واسطے کردے ہاں نبی دھی واسطے کردے رہے. دروازے تے آندن تو اجازت. گھر دی حویلی چ دھی نال اونچا نہیں بول دے. اہل سنت کتب وچ ملسی سیرت دی کتاباں چ نبی دھی نو بٹھا کے کھڑے رہے تے بی بی ہاتھ چبد دے بابا میں دھی بھی ہاں میں تہاڈی کلمہ گو بھی ہاں. دوواں رشتیاں نال میرے تے واجب ہے تہاڈا احترام. تسا کھڑے ہو میں بیٹھی ہاں من شرم آ رہی ہے. نبی سر تے ہاتھ رکھ کے آدن تو بٹھا کے میں کھڑا ہو کے کسے نو وکھا رہا ہوں میں تہاڈا کھلونا چنگا نہیں لگدا. آفرین مرحبا جزاکم اللہ. میں بالکل ابتدائی مجلس سوچ رہی آئی انشاءاللہ ایک ہائے ہو جائے تے میں طیب بیٹے دے سامنے عزیزاں دے سامنے میں سرخرو ہو جاواں. الحمدللہ میرا بھی آنسو آ گیا. مالکہ دی کچہری اے سامنے نے شبی جنت البقیع اے کدی 100 سال تقریباً ہونے والے ہیں جو روز آئی. نبی دے بعد صرف جیندی نہیں رنی قبر تے حل چلائے دے. اللہ دی کائنات وچ ہکو قبرستان ہے جتھے نبی دی دھی دفن ہے. فوج کھلوتی ہے تے انہاں نو تنخواہ اس گل دی ملدی ہے جیڑا قبر تے روے ان مارو. آفرین بھائی مرحبا بھائی جزاکم اللہ بھائی. صرف بی بی نو نبی دے بعد نہیں ماریا جیڑا زواری تے ونجے قبر ویکھ کے روے انہوں بھی مرندن. الحمدللہ میں قریب آ گیا. میں ایک سطر وین دی آکھاں ابتدائی مجلس الحمد بیٹا راضی ہونا میں قریب کراؤن وین آکھاں عزیزان بھی راضی محنت کر کے جوان لوکاں دے جوان پیسے اکٹھے کر دین شغلاں واسطے مستقبل کوٹھیاں کاراں بنان واسطے کروڑا سلام انہیں نوجواناں نو محنت کر دین شبیر نو رون واسطے. نبی دے بعد نبی دی دھی نو اتنا ماریا. ایک ہاتھ تھے دوجا اس ہاتھ دے اتے تے گھر دی حویلی وچ پتراں کولوں منہ میں بسم اللہ کراں. میں ایک حسنین اکبر صاحب دا شعر پڑھیا تے مردیاں تک پڑھساں بلکہ وصیت ہے میری میں مرا میری قبر وچ ہوے کفن وچ لکھ کے رکھنا میرا یقین ہے امیر المومنین دی بارگاہ چ اے شعر دورا کے عبادت ہووے سی. ایک دن فضا پوچھے ہے نبی دی دھی اے تہاڈا حسن پتر سامنے آوے جلدی منہ کیوں لکاندے ہو؟ حسنین اکبر لکھے بطول رو پڑی فضا کو یہ بتاتے ہوئے آدھی ایک کیویں نہ منہ لکاواں حسن نے دیکھا ہے مجھ کو تماچا کھاتے ہوئے. آفرین مرحبا جزاکم اللہ. میں کروڑ دفعہ بسم اللہ کروں میں عرب ہا دفعہ بسم اللہ کروں میں او غریباں جن پترہ تے دھیاں دے سامنے مارے نے اتنی زخمی بھائی جان نہ دائیں چاچا جی دائیں کروٹ تے بھی نہیں لیٹ سکتے. جتنی بار آنکھوں بطول رو پڑی فضا کو یہ بتاتے ہوئے دن میں منہ تاں لکندیاں حسن نے دیکھا ہے مجھ کو تماچا کھاتے ہوئے. میں وہ مظلوماں جنہوں پتر دے سامنے مارے چہرہ زخمی پہلو زخمی شکستہ ہاتھ زخمی
کندھا زخمی نہ کروٹ لے سکتے تے جدیاں پسلیاں ترٹیاں ہوں او دا ساہ لینا اوکھا. پچھلے سال نا ایام سیدہ اس کی بلا علی پور چٹھے دے نال میں مجلس پڑھی. میں پڑھے بی بی دے دکھ تے میں پڑھیا جدیاں پسلیاں ترٹیاں انہوں نیند نہیں آندی. ایتھے گجراں والے ڈاکٹر ہن شرازی سید ہن حافظ آباد دے نویں ڈاکٹر ہو گیا انتے ڈاکٹر ہڈیاں دین. انہاں ایتھوں میری بان نپی سید زادے گڈی تائیں میرے نال رنا ہو سکیا. میں سرکاری طور تے سرکاری ہسپتال وچ ہڈیاں دا ڈاکٹر ہاں. ساڈے کول ایک تو دوجے دن حادثے دے کیس آندے تساں تاں آکھیا نا ترٹیاں پسلیاں والا سو نہیں سکدا. میرا ڈاکٹری تجربہ ہے جدیاں پسلیاں ترٹیاں ہون او دا کھڑا ہونا سون نالوں وی اوکھا ہے. ہائے میرا اللہ نہ بہ سکتا ہے نہ کھلو سکتا. واہ بھائی واہ. یہی وجہ ہے جو نبی دی دھی کھڑے ہو کے نماز نہ پڑھ سکتے. ایک دن دکھ گئے حد تو ود. میری سوچ تو سونا روئے ہو جے میں وین دیاں 17 سمجھا لواں تے ماتم ہو جائے گا 3 تو 4 منٹ قبلہ دے حوالے ممبر تے سلام. انشاءاللہ دھی دشمن دی بھی اوکھی رہوے دیاں سب دیاں سوکھی تے اللہ نہ کرے جے دھی دکھی ہو پوے تو انشاءاللہ پیک کے وسدے ہوں. شریف زادیاں دے پیک کے مان انشاءاللہ سلامت ہو. نبی دی دھی دا پیکا رہی آئی کوئی نہ بہن ہائی کوئی نہ سونی ہائے بیٹھے کر دیو بھرا ہائی کوئی نہ. ماں مکے دفن ہو گئی بابا مدینے خواہ کے سام گئے پیکا بچیا کوئی نہ دکھ حد تو ود گئے. اچھا بندہ زندگی دے کسے حصے چوے. اچھا عورت تو دور دی بات ہے مرد بچہ جوان بزرگ تے دکھی ہوئے پہلا کیڑا رشتہ یاد آندا ہے. سارے بول پے ہو یار نال رو بھی پے. بے سخت جڑا رشتہ یاد آندا ہے او ہے ماں. دکھ اتنے ود گئے جو زخم سا نہیں لے سکتے سام نہیں سکتے کھڑے ہو کے نماز نہیں پڑھ سکتے. دھیاں تے پترا نو روندا وے دن تے پیکا بچیا کوئی نہ. ایک دن ماں بہو یاد آئی تے جے دین تے احسان کیتے ہیں نو موسم اسلام ماں دی وصیت یاد آئی. آخری ویلے کیڑی وصیت آئی نبی دے حرم ام المعصومین آکھے آئی میری دھی نہ روئے. اماں دی وصیت یاد کر کے مکے ال ہاتھ ودا کے آدیے تو آدھی ٹر گئی میری دھی نہ روئے. او میں کبوں ستائے نے کیویں میں نہ رواں. واہ واہ آفرین مرحبا الحمدللہ رب العالمین. بھائی کیا بات ہے. وین کر کے روندے آؤ تین وین تینوں سناونے تے سلام کرنے. آدھی ٹر گئی میری دھی نہ روئے. او میں کبوں ستائے نے کیویں میں نہ رواں. چھٹلا کے میں کوں چھڑکا کے میں کوں او خالی والے نے کیویں میں نہ رواں. انہاں ہتھاں تے مالک رحم کرن. میں صدقے بھائی بچے تو مدرک تگہائے شامل ہو گئے. شاللہ تواڈا بھلا ہو جائے شاللہ تواڈا بھلا ہو جائے. عزیزاں دے حکم دی تیا بیٹا جوانی مانو نسلہ دی خیر راضی رونا. ماں دی اپنے دکھ سنا میں کم مکے سام گئی تو دکھ گنوا محمد جی بابا علی جی شوہر ایڈے دکھ کی میں ڈٹھے نہیں اچھا رو کے آدھئے کہ دساں میڈا در حجگتے عزتاں ونڈے دا میرے در تے بابا رک رک ہویں دا. تقدیر والا تطہیر والا وہ در جلائے نے کہ میں نہ رواں. واہ بھائی واہ. جائیاں دے کاج میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا میں 1000 بار بسم اللہ کرا. اگر سن دے آؤ تو میں گن کے سناواں. اچھا جھنکاں دے کے ولایا تیرا در جلایا اور کوئی دکھ اما ایدے تو بڑا دکھ دساں برداشت کر سو. ملیکہ تو ربا کہ سنا میں جنت اچ ماتم کراں. دکھاں دی ماں پیا دیئے کہ دساواں اما دساواں کیڑے دکھ مزیدے انہ کیتا میرا محسن شہید. میں پھر گنواما طیب جی بانیانے مجلس ہو کھڑے ازادار میں پھر گنواما خالی والا نے ستایا نے
در جلایا نے محسن شہید کیتا نے بڑا وڈا دکھ ہے اما نہیں اجاتا شروع ہوئے اجاتا دکھ میں ہو رہی دسنین تڑپ گئی ماں تے آدھی ہے سنا اچھا رو کے شبیر دی اماں دیئے تو ماں ہے تے تو او کیڑا دکھ لکاوا آنکھو تا زخمی چہرہ بکھاوا اور سارے رو پہ ہو بی بی آدن ملیکہ تولر آبادن نبی جی بابا علی جی شوہر آئی نبی دے بعد فاتح خیبر علی دے ہو دیا انہا تینو کیویں ماریا اچھا رو گیا دیا اممہ قبر تائی روساں جنت جروساں اللہ دی عدالت جروساں مکروز تیرے او میں تھے ہاتھ اٹھایا حیدر نوے نا قیدی بڑا ان للہ و انا الیہ راجعون اللہ لعنت اللہ علی القوم